بند ہو گئی۔ دو شعر میں حمد پڑھے، تساں بڑا کمال سنیا، بڑی داد نال سنیا۔ اللہ تہانوں ایہدا اجر عطا فرمائے۔ دو شعر مولا کائنات دے پڑھ کے فیر حضور دی بارگاہ چ آ جاواں گا۔ ہاں، ولیاں دا سلطان علی اے، ولیاں دا سلطان علی اے، عاشقاں دی جند جان علی اے، ولیاں دا سلطان علی اے، او ولیاں دا سلطان علی اے۔ چاہت ساؤنڈ، کمال ہے جی، سبحان اللہ۔ اللہ تہاڈی چاہت نوں سلامت رکھے، جیہڑی آقا نال نسبت رکھدی ہے۔ اور بڑے حسین آپریٹر، اللہ پاک انہاں نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ کوشش ہونی چاہیدی، ماشاءاللہ جی۔ ہاں، ولیاں دا سلطان علی۔ اج تساں خود ہی سبحان اللہ آکھنی ہے، اج تہاڈے کول سبحان اللہ منگنی نہیں۔ دل کرے آکھی رکھیا، دل کرے نہ آکھیا، کیونکہ تسی خود بڑے پہلے ذوق وچ بیٹھے ہو۔ تے داد منگن واسطے تھوڑی ہوندی ہے۔ محمد پاک دے بوہے تے آئے بیٹھے ہو، سرکار دی محفل چ آئے بیٹھے ہو۔ سبحان اللہ۔ سوچ تے سہی، نبی پاک جس دا توں امتی ہے، حضور دی صفت ہے کہ حضور سخی سن۔ بے شک۔ تھوڑے بولے ہو۔ کیا مصطفیٰ دی سخاوت عیاں نہیں؟ بے شک۔ میرے نبی سخی ہے۔ میں اج تے ہک صفت پڑھی ہے، نبی دا صفات تے سارا سرکار سرتاپا صفات ہی صفات ہے۔ بلغ العلیٰ بکمالہ۔ میں آکھیا میرا نبی سخی ہے۔ بیک زبان بولنا، اکٹھے سبحان اللہ بولنی۔ ایہہ نہیں کہ ادھر تھوڑی دیر بعد بولدے نے، ایڈی وڈی ایہہ محفل مجمع دے حوالے نال نہیں ہے۔ تسی انے کو بندے بیٹھے ہو کہ تہاڈے دل جیہڑے نا اوہ انج جڑے ہونے چاہیدے محفل وچ۔ کہ محفل وچ بھاویں بندے تھوڑے ہون، پر سرکار دے سچے غلام ہون۔ ہمیشہ سچے ہی تھوڑے ہوندے نے۔ تو لہذا انج نہ ڈر کے بہو، محفل سجائیے، تھوڑا تھوڑا ذہن بناؤ۔ آخر اسی بڑی دوروں تہانوں سناون آئے ہاں۔ سبحان اللہ۔ تھوڑا جیہا انج نہیں، میں ایہہ چپاں تے میں راہ چ لبھ جانیاں۔ ہائے ہائے۔ میں فیر دوبارہ پڑھنا ہے، کیونکہ میں بڑا ہور طرح دا نعت خواں۔ میں آ گیا، میرا پتر ہے، بیٹا، اللہ سلامت رکھے، لیکن تسی بولو گے تے اسی انشاءاللہ تہانوں سنا دیاں گے۔ ورنہ سرکار دی نعت خوانی کتھے کتھے نہیں ہوندی پئی۔ حضرات، میں عرض کردا پیا ساں کہ سخی میرے نبی دی صفت ہے۔ سبحان اللہ۔ تے نبی دا پتر وی سخی۔ سبحان اللہ۔ یعنی حسین وی سخی۔ بے شک۔ علی وی سخی، زہرا وی سخی۔ ایہہ گھرانہ اپنے نانے کولوں صفت لے کے چلیا۔ ہائے ہائے ہائے۔ تے تہاڈا نبی وی سخی، تہاڈا پیر وی سخی، تہاڈی پاک سین وی سخی۔ ہائے ہائے ہائے۔ تہاڈا پیر علی وی سخی۔ بے شک۔ تے بندہ خود کنجوس ہووے تے نسبت تے کوئی میں دا نہ اوہدا۔ ہائے ہائے ہائے۔ بھئی علی وی سخی، پیر توں سخی لئی وننا ہے۔ ہاں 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 ہاں۔ سخی نوں تے نبی مننا ہے، میرا نبی سخی وی ہے۔ تے سخیاں نال تیری لگی ہوئی ہے۔ اونج تیرا دل کردا کہ توں کنجوسی انتہا کر دیویں۔ میں اس بندے نال سلام دعا کدی گھٹ رکھدا ہوناں، بھاویں میرا کوئی وی لگدا ہووے۔ جس بندے دے اندر اک تے کنجوسی ہے، تے اک اوہ جیہڑا آہندا جناب ایہہ، اوہ اس محافل نعت دے حوالے نال اوہ پیش پیش نہیں ہوندا۔ مطلب، اوہ میں کچھ کہنا چاہنا، کیونکہ مینوں اج وی یاد ہے، میرا اک دوست بھائی اور اسی رل کھیڈے بیٹھے، مینوں اک دن آکھن لگا، سلام دعا دی گل، نیودر بازی دی گل کردا پیا۔ تو میرے محفل آئی اک، اوہدے وچ میں اوہنوں آکھیا بھئی میرے گھر ہی محفل آئی۔ میں کہیا، یار توں آویں تے میری کم از کم اینی کو اوہناں نال پیار محبت ہے اس فیملی نال، اس میرا جیہڑا دوست ہے، کہ میں اوہدا مثال شاید نہ دے سکاں۔ اچھا، ہن اوہ بیٹھا پچھے، جیویں کوئی بندہ محفل پچھے بہہ جاندا ہے، اگلی صفے نہیں بیٹھے۔ تو محفل ختم ہو گئی، خیر لنگر ہو گیا، کھانا شانا کھادا، اور میں، یعنی کہ اوہ بندہ بڑا، اس وقت بڑا وڈا افسر ہے، لیکن اس ٹائم we اوہ افسر آ، ہن اپ گریڈ ہے۔ تو میں اوہنوں اک دو دن بعد ملاقات ہوئی، میرے مزاج نوں اپنی وی گل کرنا پیا۔ میں کہیا، یار توں پچھے جو بہہ کے سندا رہیا، تے ایویں کوئی 10 آلی کاپی لے کے آ جاویں، ذرا حوصلہ افزائی ہو جاوے نعت خواناں دی۔ اس مینوں جملہ بولیا، اس آکھیا جی میں اس کم نوں فضول خرچی سمجھنا۔ آ گئی سمجھ؟ او دینہہ تے اج دا دینہہ۔ میں کہیا جنوں میرے نبی دے ذکر چ فضول خرچی لگدی ہے، او بیلی نہیں ہو سکدا۔ نے ادھر چھڈ دتا۔ تو لہذا میں شاگرد میرے، مینوں ساج شاگرد کر لو۔ میں کی کرساں استاد جی؟ نعتاں سکھنیاں تیتھوں۔ میں کہیا پہلے استاد دی نا اک ایہہ پہلو سکھ لے، میرا استاد سندا کیویں، پہلے میرا سننا سکھ لے۔ ہر کوئی پڑھنا سکھنا چاہندا ہے، پہلے سننا سکھ لے، ہو سکدا ہے صفت تیرے کم آ جائے۔ فیر سننا سنانا تاں ہر کوئی جاندا ہی ہے کنا۔ نہیں سمجھے؟ ہر بندے نوں پیسہ چاہیدا ہوندا ہے، لیکن مینوں لگدا ہے سرکار یا لیندے اوہندے کول جیندا لہو ہوون، ورنہ ہر بندے دی فصل وی ہے، نسل وی ہے، پیسہ وی ہے۔ ہر بندہ جدوں خدا نخواستہ کسے ڈاکٹر نال وس پے جائے تے اوتھے وی یا سب کچھ آ جاندا ہے۔ باقی گندیاں گلاں تے وی سب کوئی پیسہ ہتھیں آ جاندا ہے۔ لوگ محفل وچ آ کے، میں کچھ وی ہتھ جوڑ کے نہیں منگدا، میں سب سے منگنا کہ جدوں سنیا کرو، ایہہ ویڈیو جدوں چلے نیٹ تے، کوئی غیر مسلم ویکھے، کوئی انڈین ویکھے یا یہودی ویکھے، تے اوہنوں احساس تاں ہووے کہ یار، کم از کم محمد دے دیوانے بڑے۔ کوئی ڈر خوف تاں دل وچ جاوے نا۔ ایہہ دم تے درود تے ساریاں نوں آندے نے۔ پیر ایتھے ہنے کوئی آ جائے، تسی کھڑے وی ہو جاسو، تے پیر وی چمسو، ہتھ وی چمسو۔ اساں تاں تہانوں سرکار دی نعت ہی سنانی ہے۔ تے میں آکھیا علی دا اک شعر پڑھن لگا۔ کنجوسی صرف داد نہ کیتی کرو، اونج تہاڈا جو شوق ہے جس تسی سندے پئے او، کنجوسی نہ کیتی۔ کنجوسی بڑا عجیب جیہا لفظ ہے۔ اور خود حضور دی حدیث ہے کہ یا اللہ میرا پیو فوت گیا، اوہنوں جنت الفردوس جگہ عطا فرما۔ جیہڑی جنت الفردوس ہے نا، ایہہ اٹھ جنتاں نے تے ہر جنت وچوں سب توں جیہڑی سوہنی جنت ہے نا، اوہدا ناں جنت الفردوس ہے۔ کل اٹھ جنتاں ہن اللہ بنائیاں۔ ایویں سمجھو کسے دے گھر اگر بندہ لاہور جاوے تے کسے محلے چ ہی ہو سکدا ہے، اک تے بندے the defence چ گھر ہے، کسے دا بحریہ چ ہے، ایویں جیویں ٹاؤناں چنگیاں نے، ایویں جنتاں چ حسن ہے۔ کوئی تھوڑے گناہ والے، کوئی چنگے گناہ والے، جتھے انہاں سٹ دتے نے۔ لیکن اک جیہڑی جنت الفردوس ہے، جیویں سمجھو او اخیر ہے۔ تے ایہہ وی گل ہن سبحان اللہ تھوڑی اچی سہج سہج ہونی، ایہہ وی آہندا پیاں بھئی اس جنت وچ ہر بندہ وڑسی پر کنجوس نہیں جا سکدا۔ جے چاہندے ہو نا بھئی سیری دعا کہ پچھلے میں مراں تے پچھے میرا پتر دعا منگے بھئی ابے نوں جنت فردوس عطا فرما، تے جیندے جی تھوڑا جیہا سخی ہو جا، ورنہ فردوس چ نہیں جا سکدا۔ ہور کسے چونڈے پور دے نہیں تے لگ گئے، او نہیں ٹھیندی۔ ہن سخی توں مراد ہے جیہڑا نبی دے ناں تے داد دیوے، او وی سخی ہے۔ تے سوہنا طریقے سندے پئے او۔ میں علی دی شان دا پہلا شعر پڑھنا ہے۔ میں سنی، ولیاں دا سلطان علی ہے، عاشقاں دی جند جان علی۔ حق ہے۔ ہاں، ولیاں دا سلطان علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی۔ پہلا شعر۔ ایہڑے پول توں ادھر بیٹھے نے، ایس پول توں ادھر بیٹھے، انہاں دی نذر اک شعر ہے مولا علی دا، پہلا شعر۔ ویلکم تساں کرنا، کیویں تساں اچھا کر سکدے ہو۔ ہاں، کی پچھنا اے ایمان دے بارے، کل دا کل ایمان علی۔ ہاں، کل دا کل ایمان علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی، ہو ولیاں دا سلطان علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی۔ تہاڈی واری ہے۔ انہاں نے سبحان اللہ کیویں کہی، مبارک ہووے۔ تہاڈے حصے شعر بڑا کمال آیا ہے۔ آنا تے تسی وی آ جانا۔ ہاں، سانوں اپنا نوکر رکھے ای، ایہہ وی تیرا احسان۔ کیا بات ہے! ایہہ وی تیرا احسان علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا۔ سانوں اپنا نوکر رکھے۔ سانوں اپنا نوکر رکھے۔ ایہہ وی تیرا احسان علی، ایہہ وی تیرا احسان علی، سانوں اپنا نوکر رکھے۔ ایہہ وی تیرا احسان علی، ایہہ وی تیرا احسان۔ ایدھر والے وی تے ایدھر والے۔ کون کون چاہندا اے کہ مولا علی میرے گھر آون؟ علی ساڈے گھر آ جائے۔ آؤ ذرا میں علی دے گھر سداون دا طریقہ دسن لگا۔ بندہ نوازی۔ جس گھر ذکر بتول دا ہووے، جس گھر ذکر بتول دا ہووے، اس گھر دا مہمان علی، اس گھر دا مہمان۔ جس گھر ذکر بتول دا ہووے، اس گھر دا مہمان علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی، ولیاں دا سلطان۔ ہاں جی، ضرور۔ ولیاں دا سلطان علی اے۔ ایہہ شعر تے ساہیوال تک میں وی تہاڈی داد یاد رکھاں گا، تہانوں اگلے سال تک یاد شعر رہسی۔ سبحان اللہ۔ حضرات، میں منسوب تاں نہیں کوئی، میں اللہ دے اک بندے دا نا کہ اتھے فیصل آباد دو اوہدے پتر، اک قتل ہو گیا تے جئیں قتل کیتا اوہنوں سزائے موت ہو گئی۔ تے وکیل توں پچھدا، جیندا پتر نوں پھانسی لگن والی آہی نا، اوہنوں آہندا بھئی یار گل سن، میرے کول تے میں سارے کیس تے ہار گیا، ہن تے میرے پتر نوں پھانسی ہو گئی اے، کوئی آخری چارہ دس میں چھڑاواں۔ اس آکھیا، جیندا توں پتر ماریا نا، اوہدے دو پتر ہن، اوہدے کول دھیاں دینے دا میلہ کر تے اوہنوں ایہہ آکھ بھئی تینوں حسین دا ناں ہی بخش چا۔ تینوں حسین دا ناں ہی سانوں بخش چا۔ اوہ بندہ کہ اوہنوں پتہ بھئی اوہ وکیل دسیا بھئی حسین دا بڑا مانی، شاید تیری گل من جائے۔ اوتھے گیا، میں جلدی گل مکا گیا۔ اس آکھیا، ہاں جی، کیویں آئے ہو؟ اس آکھیا، یار گل ایہہ، تہاڈا پتر تاں پھانسی لگدا پیا، اوہدی کل پرسوں پھانسی ہو جانی۔ تے آخری منت کرن آیا، جے معافی دے چھڈیں تاں تینوں حسین دا ناں ہی سانوں معاف کر۔ اس رو پیا، اس آکھیا، انج نہیں جی، ہک بخشاون کرن آئے ہو تاں وی حسین دا واسطہ دیون آئے ہو۔ مڑ تاں مڑ دوا بھاویں مارو چا۔ ہک نال، ہک تاں بندی نہیں معافی۔ اوہ ایڈا سخی آ۔ ہک ایویں پیر، اس آکھیا، توں صلح کیوں، توں جو قتل تیرے پتر کیتا اے، پیر جاوے بوہے تے، تے توں صلح کیوں نہیں کرنا؟ میں ہن میں آیا بیٹھا۔ اس آکھیا، مرشد گل اے، معافی دینی کائی نہیں۔ ہور میں جو ہن آیا بیٹھا۔ اس آکھیا، میرا دل ہی ایویں ہا، میں تاں تاں معافی دیندا نہیں پیا، مینوں پتہ ہی نا تہانوں لیاونا اے، تینوں اڈیکدا پیا سو۔ اس بہانے چلو آ تاں گیا نا میرے گھر توں۔ گل بڑی پرانی لیکن بڑی سمجھ والی گل اے۔ جس گھر سرکار بی بی پاک دا ذکر ہووے، اس گھر دا مہمان علی اے۔ توں اپنے گھر اپنی بیٹیاں نوں، ساڈیاں دھیاں نوں، آپاں نے بیٹا اگر توں میٹرک وچوں اتنے نمبر لیسیں، تینوں سائیکل لے دیساں، اپنے پتر نوں لالچ دینا ایں۔ میرا تینوں میسج اے، اپنی بیٹی نوں آکھیا کر، کل میں تیرے کول بی بی زہرا دا اک واقعہ سننا اے، جے توں سنا گئی تے تینوں ایہہ لے دیساں، تینوں میں چوڑیاں لے دیساں، میں تینوں اوہ لے دیساں۔ اس طرح کہ بی بی پاک دے ذکر نال اوہ منسوب ہو جاسی۔ سیدہ پاک دے ذکر نوں پڑھیا کرسیں، ہو سکدا ہے تیری تربیت اوہدے کم آ جائے۔ ہن سمجھ آئی میری گل دی؟ کدی لے آویں۔ میں مولا علی دا ذکر کردا، اوندا اک شعر پڑھنا چاہنا۔ اکو ہی جنگ ہے جیندے وچ علی مولا نے حصہ نہیں لیا، اوہ غزوہ تبوک ہے۔ ہن مینوں بچے سنن گے۔ ایہہ گلاں بچے تے نہیں سن سکدے، میں تہانوں سمجھانا چاہنا، وڈی ذمہ داری دا مظاہرہ کرو۔ غزوہ تبوک ہے، نبی پاک اس جنگ وچ جا رہے نیں تے علی مولا وی تیار ہوئے کھلوتے نیں۔ مولا نے، مصطفیٰ پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، علی، اس جنگ وچ توں نہیں جانا، میں جانا ہے۔ توں ذرا مدینے دا پچھوں خیال کریں، جیہڑیاں عورتاں ہن، بیبیاں ہن، بوڑھے بچے ہن، ساریاں دا خیال توں کرنا ہے۔ تینوں میرے نال اوہی نسبت ہے جو ہارون نوں موسیٰ نال آہی۔ ایہہ جملہ اس موقع تے آپ نے فرمایا۔ ہن میں شعر پڑھنا ہے، میرا آخری شعر ہے، تے دل کرے تو سمجھیں میں کچھ کہنا چاہنا۔ اگلے سال تک یا ایہہ حاضری دا شعر یاد رہے گا یا تہاڈی داد یاد رہے گی۔ ہن نبی تبوک تے جان دی تیاری تے کہندا، توں ایتھے رہنا ہے، توں مدینے رہنا ہے۔ انہاں بچیاں دا، انہاں بیبیاں دا، انہاں ضعیف عورتاں دا، مرداں دا علی توں خیال کرنا ہے، کیونکہ تینوں میرے نال اوہ نسبت ہے جو ہارون نوں موسیٰ نال آہی۔ ہارون تے موسیٰ دوویں بھائی ہن، ہن دوویں نبی، پر ایہہ فرمایا کہ میرے بعد نبی کوئی نہیں، باقی تینوں اوہی نسبت ہے۔ ہاں، نبی تبوک تے کہہ کے ٹریا، امت دا نگران علی، امت دا نگران علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی۔ اپنے نبی دی ذات توں حاکم صدقے تے قربان علی، صدقے تے قربان۔